گرامی کے دربار میرے آقا امام حسین میرے آقا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے مدینہ منورہ تو کوچ کرن دیا تیاریاں فرما لیا نے گرامی کے دربار بڑا اوکھا ویلا ہوندا ہے مدینہ منورہ نو چھوڑنا میں تے سنیا ہے اتھے دے پرندے بھی میرے آقا دا شہر چھوڑ کے نہیں جانے اگر کسی بلی نو پکڑ لو نا انہوں پکڑ کے دوسرے شہر دے اندر لے جاؤ وہ بھی واپس آ جاتی ہے کیونکہ شہر رسول نہیں چھوڑ سکتی اور میں قربان جاؤں حسین تیرے صبر کو تیرے حوصلے کو تیرا بچپن بھی شہر مدینہ دے اندر گزریا ہے اور تو مدینہ منورہ دیا گلیاں دے اندر آپ چلتے رہے گرامی قدربا میرے آقا امام حسین نے تیاری فرما لی ہے تیاری فرمائی ہے کہ سب تو پہلا اپنی امہ جان دے مدار قرآن دے جان دے آگے پھیلتے اپنا دے امر جان نو عرض کر دے امی جان دین تے اوکھا ویلا گیا ہے میں نو شہر چھوڑنا پہ گیا ہے میں مکے دی طرف جا رہا ہوں فرفات امان دی قبر ہوتے کہ شاہ حسین پکار دہے منو لڑیا بو لیا بخش چڑی سلام دے آخری بار دائے تیری گود وچ ساں بڑے سکھ پایا دکھا بھارا دا پیا مار دا ہے میری خون دی دین نو لوڑ پہ گئی نالے حکم پروردگار دائے گرامی کا دربار میرے آقا امام حسین اپنی امہ جان دے مدار تے آئے نے الوداع کیتا ہے تے چلتے میرے آقا امام حسین اپنے نانا جان دے مدار تے آئے نے سلام عقیدت پیش کیتا ہے سلام اے جد امجد میرا منہ چومنے والے مجھے دوشے نبوت پر بٹھا کر گھومنے والے ذرا نظریں اٹھا کر دیکھو یہ کس کا نور عین آیا میرے نانا تیرے در پر تیرا پیارا حسین آیا گرامی کے دربار میرے آقا امام حسین اپنے نانا جان دے مدار تے آئے تے سلام پیش کیتا ہے سلام پیش کرتے تے جان لگے نے تے نالے زبان حال دے نال کہنے جانے نے اللہ حافظ نگری